عقیدہ لائے کہ سستا تے سونا عقیدہ آل سنت دا درمیانہ عقیدہ جیتے وچ کوئی گھونڈی نہیں کوئی ٹکراؤ نہیں کوئی آپس سے لڑائیاں جھگڑے نہیں ہر ایک نو سلامی پیش کرن والے آل سنت و جماعت دا عقیدہ سینے وسا کے موڑ پہ کہ رسول اللہ دا میلاد منا تے رسول اللہ دا ذکر کر ویکھی تینوں مقام کی ملتا ہے تینوں مرتبہ کی ملتا ہے اگر توڑا ذوق ہوئے تو میں ایک عاشق دی گل سنا لوں سبحان اللہ ایک عاشق کی حضور علیہ السلام دا ہر سال میلاد منا دے راندہ کی تھے مدینے سے راندہ کتھے راندہ جی بولو سارے نو اللہ مدینے لائے جائے کتھے راندہ ہے مدینے چ راندہ ہے اللہ کرے اسامیوں گلیاں دے اندر جاویے جتے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے طلب مبارک لگے ایک بار یہ شعر میں پڑھتا پیا تو جو پتہ لگتا کیڑا کیڑا بندہ مدینے جاؤنا چاہتا تیرے روزے حضور دا عاشق رہتا مدینے چے نا ابراہیم کم کی کردہ مزدور بابا جی مزدوری کردہ دہاڑی دار بندہ دہاڑی کردہ دہاڑی کر کے شامی گھار ہوندہ ہے جڑی کمائی کر کے لائے ہوندہ ہے آپ صاحب وہ کمائی اکٹھی کر کے بڑے سونے تے پیارے میرے پیر بھائی بیٹھے ہو سیالوی حضرات بیٹھے ہو میں نو یقیناً اس محفل جو بڑی چسان دیئے جس محفل دے اندر میرے مرشد دے گلشن دے پھول بیٹھے ہو جنہ دے سر دے رتی کنی آلی ٹوپی ہوئے بڑے پیارے لگ دے ہو میرے پیر دے بوئے دے نو کرو توجہ کرے آئے دہاڑی کر کے لائے ہونا دہاڑی کر کے شامی ابراہیم نامی بندہ ہے وہ دہاڑی جڑی ہے وہ دی کمائی اکٹھی کر کے ادھی ایک پاسے رکھ رہا ہے ایک پاسے رکھ دائے جڑی ادھی ہے اس تو اپنے بالاں بچیاں دا خرچ خرجات چلان دے جڑی ادھی ہے انہوں سیڑ دے رکھ دائے پورا سال ہی وہ طریقہ کار کر دائے جدو ربیع الاول شریف تا چند چڑھ دائے ربیع الاول شریف تا چند چڑھ دائے انہوں 14 چند چڑھ جاندے نے اپنے گھر دے اندر سونا اہتمام کر دائے سونا انتظام کر دائے لنگر پکانا ہے اس نے گھر والی بھی گھر دے اندر بڑی محبت نال حضور دے عاشقاں دا لنگر پکان دیئے حضور دے غلامات نوکران دا لنگر پکان دیئے وقت گزر دریا وہ دی اہلیہ محترمہ دا انتقال ہو گیا وہ جب سے دوبار ابراہیم نامی بندہ جیڑا ہے وہ دا آخری ویل آیا 4 پیدے لیتے ہیں حضور دے روزے والموئے اپنے پتر نو قریب بلایا ہے قریب بلا کے اندر پترا میرا آخری ویلا آ گئی میں ساری زندگی جڑا عمل کیتا ہے وہ تیرے بھی سامنے میرے ہی سامنے میں اپنی کمائی دے وچوں نبیاں دے امام دا میلاد منانا رہیا پترا اے نہ سمجھی میلاد منان والے کول کوئی چیز پھٹ جاتی ہے کسے چیز دی کمی ہوندی ہے کہنے لگا ویکھ لا ہن بھی گھر دے اندر پیسے بھی رچے کپڑا بھی رچے ان کری اس کپڑے چوں میری تجہیز و تدفین دا انتظام کری اے پیسہ جڑا ہے میرے مرن تو بعد پوریاں کمچ نہ لاویں نیک کمچ لاویں پوریاں کمچ
کمت نہ لاوی نیک کمت لاوی بزرگوں پتہ چلیا سانو بھی اپنی اولاد نو نیک کمت لا کے دامنا چاہیے تاکہ ساڑے مرن تو بعد وہ چنگے کم کرے گی سانو بھی اودا قبر دے اندر پیدا ہوئے گا وہ ابراہیم نامی بندہ اپنے پتر نو آنا ہے پترا کہ دنیا چھٹ جانی ہے دنیا دی حقیقت ایو کو جد یارفہ دے سلطان نے ترجمانی فرمائی میرے جھگدہ بابا کی فرمان ہے کہا فرمان دے نو یتی لانتی دنیا دائی ساری دنیا دارا پتر کوئی دی پھٹ دنیا مکارا جنارا صاحب دے خرچ نہ کی تھی او تلین غضب دیا مہارا جنارا صاحب دے خرچ کی تھی او کامل باہو او تلین مسلمان اپنے پتر نو قریب بلا کے رہا پترا اس دنیا تے دیر نہ دیوی دنیا دے پچھے نہ لگی انہوں پیسے جڑن کسے چنگے کام دے نیک کام دے خرچ کری انہیں یہی گل کر دیاں مدینے والموئے حضور دے روزے والجہرائے زبان تے کلمہ جاری ہے میرا دل تے میرا وجدان آتا ہے آخری ویلے وہ مصطفیٰ دا عاشقی حضور دا میلاد منان والی آخری ویلے حضور دے روزے والمو کر کے آنگوے گا اے سبز گنبد والے منظور دعا کرنا جب وقت نظر آئے دیداری عطا کرنا جب وقت نظر آئے دیداری عطا کرنا ان آخری ویلہ زبان تے کلمہ جاری ہویا ہے زبان تے کلمہ جاری ہویا روح کب سے انسری تو پرواز کر گئی او دا پتر قریب بیٹھائی اپنے والد دی تجہیز و تنفیر دے اندر جناب وقت گزریا جدو وقت گزردا گیا تھوڑے دن پہ ان باپ دی جناب وفات تو بعد پریشانی دا عالم جنہ دے سر تو سایہ اٹھ جاوے کہ کتنا بڑا سایہ کتنا بڑا چھترائی جڑا میرے سر تو اٹھی ہے وہ بھی باپ دی وفات تو بعد پریشانی دے عالم کے اندر آئی پریشانی دے عالم کے اندر کچھ دن تے کچھ راتاں گزریاں کیونکہ میاں محمد بخش فرمانے نے باپ مرے سر و سایہ اٹھ گئے ویر مرا کھڑ خالی اے ماما باج محمد بخشا تے کون کرے رکھوالی اے ویر ویران دے اے درد بناؤں دے محمد تے ماما پھڑیا جا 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 جا
رات نو بیٹھا ہے دل وچ خیال آیا کہ میرے بابا نے وصیت کیتی ہے پتر جڑے گھر وچ پیسے کسے چنگے کام وچ لا ہن سوچدا پیا میں کیڑے کام وچ لا یہی سوچدیاں نیند دا غلبہ ہو گیا ہے سائیں گیا ہے سمن تو بعد خواب وچ کی ویندا نفس نفسی دا عالم ہے ہر ایک نو اپنی اپنی پئی ہوئی ہے قیامت دن نے دوزخی دوزخ جنتی جنت آندا میں ایک دروازہ ویکھیا ہے بڑا سونا دروازہ میرا دل کی تمامی تو داخل ہوا لیکن میں نو آواز آئی رک جا اس دروازے تو صرف نہ جانا ہے جڑے دنیا تے رہ کے محمد کریم دا میلاد منا دے رہے دنیا تے رہ کے محمد کریم علیہ السلام دا میلاد مناتے رہے اس دروازے جو صرف ہو گزرن گے انج کرتے ہیں میں کھلوریاں دل وچ خیال کیتا میرا ماں باپ بھی اس دروازے چ گزرے ہو گے انہاں بھی ساری زندگی مصطفیٰ دا میلاد منایا آندا تھوڑی دیر تو بعد آواز آئی کہ اندر آن دی ہوئی دا ماں باپ نو ملنا چاہتا کل مکا یہ ٹائم میرے خیال تے زیادہ ہو گیا باقی بھی خطاب ہونا ہے تھکے تنے بیٹھو یار میں انہاں خطیبہ چنے جڑا مجمع نو تھکا کے جاؤں اگر ذوق وچ بیٹھو تے ایک بار یا خوش سبحان اللہ اللہ تعالی سلامت رکھے توجہ کرنی آندا میں اندر داخل ہویا میں دمیاں بڑا عظیم تخت پردرشی تشریف فرمانے سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہ آپ جلوہ پھگن نے ارد گرد عورتاں بیٹھیاں نے آندا میں ویکھے قدماں دے اندر میری امی جان بھی بیٹھی میں قریب ہو گرد کی تھی امی جان مقام کتھوں ملے آئے ماں کہنے دی پترا دنیا تے رہ کے میں اپنے نبی دے غلاماں دا لنگر پکاتی رہی اللہ نے جنت بھی دیتی ہے تے جنت دے سرداراں دے قدماں دے اندر جگہ بھی دیتی میں اگے چلے ویکھے عظیم تخت نبیاں دے امام بیٹھے تیرے تے میرے محبوب تشریف فرمانے جدو حضور علیہ السلام دا چہرہ ویکھے آئے چہرہ ویکھے تے او بول اٹھیا کہنے لگا سب سونیا تو سونا ہے چہرہ حضور دا سب سونیا تو سونا ہے چہرہ حضور دا تکیا کسی والیاں جلوہ حضور دا تکیا کسی والیاں جلوہ کرسیاں بچیاں نے انبیاء بیٹھن اولیاء بیٹھن اندھا میں قدمہ جو ویکھے تو میرا بابا بھی بیٹھا ہے میں قریب ہو کے عرض کی تھی ابو جانے مقام کتھوں ملے ہیں فرمایا پترا ساری زندگی حضور کا میلاد منایا حضور نے قدمت جگہ دے چھکی جنت تو ملی ہے لیکن حضور نے قدمت ملی ہے چاہتا ہے ویکے محبوب دے کول ہوئی ہے یار دے کول ہوئی ہے تو پھر چاہتا ہوں دی ان توجہ کرو انہیں آکھا پترا میلاد دی برکت دی وجہ تو اللہ نے جنت بھی دیتی ہے تے اپنے محبوب دے قدمت جگہ بھی دیتی ہے